ویڈیو کو لائک کریں اور چینل کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن کے اوپر کلک کریں تاکہ ایسی نوٹیفیکیشن آپ کو جلدی ملے۔ نبی دی راحت علی دا چینا، نبی دی راحت علی دا چینا، تے فاطمہ دا نجایا ہویا، نبی دی راحت علی دا چینا، تے فاطمہ دا نجایا ہویا، جہان مینوں حسین کہندے، جہان مینوں حسین کہندے، حسن دے دل وچ سمایا ہویا، نبی دی راحت علی دا چینا، میں سب تو وکھرا لاڈلا ہے میری آغوش سب تو آلہ، میں سب تو وکھرا سب تو وکھرا ہی لاڈلا ہے میری آغوش سب تو آلہ، ہے میری آغوش سب تو آلہ، میں حمد پڑھ کے سلایا ہویا، میں نعت پڑھ کے جگایا ہویا، نبی دی راحت علی دا چینا، تسی سمجھ دے ہو کسے کے پانی، حسین بیت یزید کرسی، تسی سمجھ دے تسی سمجھ دے ہو کسے کے پانی، حسین بیت یزید کرسی، حسین بیت یزید کرسی، زبان چوسی مصطفیٰ دی، زبان چوسی مصطفیٰ دی، میں پیاس اپنی بجھایا ہویا، نبی دی راحت علی دا چینا، حسین میں حسین میں تیز دادا امین میں حسین میں حسین میں حسین میں تیز دادا امین میں تیز دادا امین میں، نبی تو حاکم میں وارنے لئی، نبی تو حاکم میں وارنے لئی،
بچڑے لے آیا ہویا نبی دی راحت علی دا چین